عن ابن عمر رضي الله عنهما رضا الرب في رضا الوالد وسخط الرب في سخط الوالد امام بخاری رحمہ اللہ الادب المفرد کے رات میں حدیث دے بے اسناد لحاظ سرا حدیث کو گن قسم نہیں کوئی اور بنیادی قسم آ گئی چاہے تو موقوف ہوئی ادویم بنیادی قسم آ گئی چاہے تو مرفوع ہوئی وقوف ادرے دو تو موقوف منے آگے اور روایت کے آغاز صحابی بان نے الاڑ دی آگے نسبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تن کی یہ حدیث تو وہی موقوف اور کرے کہ صحابی دا قول یا دا فعل نسبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کی نیتا حدیث مرفوع ہوئی ریف عین پورتکول تو ہے حدیث مرفوع آغا حدیث چی آغا پورتکل شرے دے یعنی داغے نسبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکل شرے داکم حدیث چی ماوے لے دے امام بخاری رحمہ اللہ دا موقوف ذکر کر دے یعنی عبداللہ ابن عمر دے خبر نسبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تنکی دے حدیث تو وہی موقوف موقوف احادیثوں کے سنگج مرفوع احادیثوں کے صحیح اور ضعیف موجود بھی تو داریں گے موقوف احادیثوں کے ان صحیح اور ضعیف موجود بھی امام ترمذی رحمہ اللہ دا حدیث پزید موقوف مرفوع نقل کر رہے یعنی سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ عنہما نسبت دے حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکل رہے خدا حدیث موقوفاً ہم ثابت تھے یعنی صحابی کلا دے نسبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکی اور کلے نکی دوڑا آسانیت صحیح دی یعنی موقوف ہم صحیح رہے اور مرفوع ہم صحیح رہے تو دے موقوف بات نہ کہ یہ قیدہ رکھ آگا قیدہ محدثین لکی آگا دارا چکلے یو صحابی یو موقوف روایت بیان کی اور صحابی دا سی بھی چاگا دے اسرائیلی نا اسرائیلی روایات نہ اخلی کم خبر چاگا کئی داغے تعلق عقل سر نہیں یعنی ادا سے خبر گئی چاہ خبر آپ عقل نہ معلومے گی قیاس نہ معلومے گی اگر روایت دا سی بھی چاہ داغے راوی اسرائیلی روایات نہ قبل نہ داغا روایت دا حکمن مرفوع ویلش عبداللہ ابن عمر رضی اللہ عنہما دے اسرائیلیات نہ اخلی دا حدیث کا موقوف ہم دے لیکن حکمن دے امام بخاری رحمہ اللہ دا پیش کرش روایت حکمن مرفوع دے دا اسناد سر بحث دے زکا زمونگ دے مجلس کے اور دے حاضرینوں کے ٹول عوام نہیں ناس پدے کیا خلق ہم ناسوی چارہ علم حاصل ہے دا ند ضروری چ پارا خبر رے ہر سڑے پوشی حکم چ دینی طلبا دی دا راغی دا پارا بعد خبر منکو کیا پا خبر پوش دا دا موقوف و مرفوع بحث عوام دا پارا منگ نہ نکلے بلکہ آئے خلق دا پارا منکلے چا آغا اہل علم دی پا حدیث کی دا اللہ رب العزت دعا صفات ذکر دی دا اللہ صفات و بانی ایمان دا لازم ادا ایمان مجمل کے منتدا خودلی کی چا منت باللہ کما ہوا بے اسمائی ہی و صفات ہی
ما پا اللہ ایمان راوڑ دے دا آغا پا اسماو ہم اور دا آغا پا صفتون ہم صفتون یو آغی چا دا آغی تعلق ذات سرے اور یو آغی چا دا آغی تعلق افعال سرے کارون سرے لکہ علم دا اللہ یو صفت دے دا آغی تعلق دا آغا ذات سرے سمو بسر دا صفات تی دا آغی تعلق دا اللہ ذات سرے خود دے کے چکم دو ذکر کی داغے تعلق افعال سر دے یو تا رضا وئی چی پختانا پختو کے تا رضا وئی اول تا سخت وئی غضب او خفگان اللہ رب العزت داغے یو صفت تے چاہتا رضا وئی اصل لفظ رضا دے رضا استعمالی کی عمومی طور رضا سے تو وہی دا سے سزنا دا سے عقائد دا سے کارونا چلا دا غی پکول و دا کول حکم کلی کم انسانان چی اگر خپل کی نا اللہ دا غی نا رضا شی خوشحال مو آیا دا خوشحال لفظ دا اللہ بارے کی استعمال ٹھیک نہ دے زکر دا خوشحال متضاد راضی بدحالی نپالا احوال نہ بدلی کم صفت چسنگ قرآن و حدیث کی لکھ لیا شانت ویل پکاری دا اللہ رضا ویل پکار دی استانہ با اللہ رضا شی دا رضا دا لفظ قرآن کے ڈیر داشت رہے رضیت لکم الاسلام دینا زرزائم پدی بنیاد بانے جستاسو اسلام جستاسو دین دے اسلامی دارنگ صحابہ کرام بارے کے فرمائی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ اللہ رضا دے دا صحابہ نا چاچے تا سرا دونی دلان دے بیعت تو رضا دا اللہ صفت دے ولا یرضا لعباده الکفر اللہ دا خپل بندگان دا پارا پا کفر نرضا کی قرآن لاؤ فرمائی کہ تاس شکر ادا کرے یرضح لکم اللہ آستاس نبدے رضا شی رضا دا اللہ پا صفاتو کی او صفت تدے صفت متضاد راضی کل قرآن مجید کے غضب کل کرہ راضی کافرے ہے او کل سین خے او تے راضی سخت دا اللہ غضب سے شہرے داغا عدم رضا داغا سخت سے شہرے داغا عدم رضا داغا کافرے ہے سے شہرے کرا داغا عدم رضا دا کم نمونہ چما آغست الکم صفات قرآن کتاب استعمال شیری ولیکن کرہ اللہ انبعاثہم فثبتہم اللہ دا منافقین و پاسدل آغا خون گنل آغا عبد گنل غضب علیہ قرآن کے ذائع استعمال شعر ان سخط اللہ علیہم سخط دام قرآن کے ذائع استعمال شعر دو صفات تھی یو صفت دا رضا دے اور بل صفت دا عدم رضا دے یعنی بعض کارن دا سری چی اللہ دا غیب پکولو رضا کی اور چکلا اللہ رضا شی دا غم محبت پیدا شی اور داغ محبت پر بنیاد باندھے انسان دنیا کے کامیاب حاصل ہی کی اور آخرت جن دم داغ مزیدار شی تو اللہ دا رضا فیدہ دا گئی البتہ دا اللہ دا سخت داغ دا نارضا داغ دا غضب داغ انجام دنیا کے خرابی آخرت کے خرابی کم کارنری چ اللہ پاگی بان نارضا دے نگے علوے فہرست قرآن مجید نم معلومی گی حدیث کم معلومی گی بنیاد داغے دارے چ اللہ پا کفر او پا کافران کافرانک کارنمائن رضا کی گی لا ارضا لعباد الکفر اللہ دخپل و بندگان دا پارا پا کفر رضا نرے کفر وانے اللہ نرازی کی ہر کافران خبرہ ہر دا کفر او دا شرک عقیدہ
هر د کفر او د شرک کار الله غیتا د غضب په نظر باندې ګوري. خدا خودی دو اوصاف کم جدے حدیث کی لکھ لیے یہ دا اللہ دو صفات دی یو رضا یو دا غصہ سخت دے دا مسلمان کار بدائی چی اگر دا اللہ رب العزت برضا عقائد خپل کی اگر افعال خپل کی چی پاگے اللہ رضا کی اب فرس بوا یونش اللہ چی کم کم سزنی چی اللہ پاگے رضا کی اگر مطلوب اعمال لی صالح نیک چ قرآن و حدیث دا غی حکم غلط ہے کم سی زنری چ اللہ پارے ناراضی ناغا غی چ قرآن و حدیث دا غی نہ منع کرے پتہ لن خبر دا حدیث مونگ دیرہ پارے نہ دے ویلے حدیث چ سدا پارے امام بخاری رحم اللہ چلو لے دے ناغا دارے چ دا اللہ رضائے مزمر کرے دا دپلار پر رضا مندیا کی مخکنے حدیث سے تاثرے لے ہو نو پائے کہ دپلار او دمور دا دوارو خبر ہو دے حدیث کے دپلار ذکر دے دمور ذکر نشتا اور پسے چے امام بخاری کم حدیث پا ذکر گئی نو پائے کہ وہ دمور ذکری او دپلار بنے داولے دا چل خیتاتا چے دین سنگر آگلی نس پکار رائی چے انسان آغشان بیان چی کم عالم تا گورے نا با دا مور حقو نا بیا نہیں ما چرتا دا عالم نا تلو سا پورے دا پلار دا حق سا ذکر نا دا اور دا اور شاید تاسو ہم نہیں ہو رہے دلی دا کوتا ہی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حقو نا دوارو بیان کلی دی اور بعض موقعوں کے دا مور حق لے ترجیح ورکلی دا بلکہ درے درے کرتا ایک بیان کلی دی لیکن داغے مطلب دان دے چے انسان دے دا پلار حق اگا یا پیجنی نا یا داغے تسلیمول نا انکار ہو دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حدیث دلتے کی چلے دل دے تا دے دا پارا چے دا اللہ رضا مندیا اگا دا پلار پر رضا مندیا کی پٹھا رہا سا مطلب دے دا خبریں دا انسان کوشش دائی ہے بالخصوص دے یو مسلمان چی اغبا دا اللہ در رضا کولو کوشش کری پدر کوششن ہو کے یو بنیادی کوشش بدائی چی دے بد خپل پلار در رضا کولو کوشش کری پلار بد زانا رضا سا دے مطلب بدا نہیں چی کپلار بیدی نہ دے بالفرض اغبا بیدی نے رضا کی گی نہ اولاد دے اغکارو مکی زمونگا ٹول دین دا پیو حدیث کی نہیں ٹول دین پیو آیت کی نہیں زمونگ دخل کو غلطی دارا چھ دے یو روایت یا یو آیت رواق لیا نور ٹول دین پری دی پاگئے وان اصول لاری کمتی شریعت مونگ لراکل دی چھ لا تات علی مخلوق فی معصیت الخالق یو کار دا سرے چھ پاگئے اللہ نارضا دے اور یو مخلوق داغے پکولو رضا کی گی نو آیا مونگ با داغے مخلوق دا رضا کولو دا پارا کار کو تو جواب دارے چنا لا تات علی مخلوق فی معصیت الخالق دا خالق پنا فرمانے کی دا مخلوق اطاعت بنے گا دا حدیث دا مطلب نہ رہے چی دا یو پلار ذہن دا جوڑ شی چی دا پفلان کی گناہ رضا کی گم زما بچے رخا ما خادا ہو کی دا حدیث مطلب دانا ہے زکت اطاعت و دا فرمان بردارے چکا مصول منگل شریعت راکل دی نادک کری حدیث کرا دی یو صحابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا یو جتے امیر کو اور تے تلل شاہ فلان کی زی جہاد ہوگا انسانانی ذہن کے جیوا جیوا خبر رازی دا ذہن کے دا خیال راگل دے چی امیر مطاعی ہے یہ دا امیر با اطاعت کو لیش پکارم دی چوک لیش لیکن قرآن مجید حکم دے چو اولی الامر من کو تاسو دخپلو امرا اطاعت بکوئے مداغ امیر ذہن کے دار حرل ارادہ اور بلوں اور ابل
او بیا ټول مرګرو ته ویل زما حکم دی چې دی اور د بټول دانګې اغی په دې پویل چې دی امیر صاحب د کم دی نه استدلال کوي نه دا غلط کوي یہ تو وہی عربی کی توجیہ القول بما لا يرضى قائل توجیہ القول بما لا يرضى قائل دا اللہ بے شک دا حکم دے کہ مونگ بعد اخپل و مراو اطاعت کو لیکن آیا دا آگے دا مطلب دے کہ کزما امیر ماتر گناہ ہوئی نہیں کہ میں اطاعت کو نا دا اللہ دا حکم دا مطلب نہ دے اصطلاحات ساتھ توجیہ القول بما لا يرضى قائل یو قائل یو خبر کړی دا او تر هغه یو داسې مطلب بیانې چې هغه داغه مقصد نه دی دا الله مراد دا نه دی چې یو امیر دی اور بلکی او هغه د حکم وکړي چې خلک د هغې تو دانګي دا آیت کریمه دا استدلال غلط دی تو په شی په دې باندې چې بعض خلک د قرآن مجید آیاتونه وایي او داغے آغا مطلب بیانی کم چیز اللہ مراد نہ دے خبر دے دا پارا کم یعنی دا قرآن یو دا سے تعویل کول یو دا سے خبر کول چی آغا اللہ نہ دا فرمائے لے دا سے دیر شی خبر اشتا لکہ دایو عقیدہ دا دا امت مسلمہ چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغ بی بیا نے دعوی پاخرت کے داغ خزی دنیا کے داغ خزے پاخرت کے بم داغ خزی بھی اور پدی بنیاد باندھے اللہ دخبل پیغمبر خزے پا امت باندھے حرام کری اور ہمیشہ دا پارے حرام کری دی ولا انتن کہو ازواجہ من بعدہ ابدا یاد ساتے چې د پیغمبر خزے داغه نرست وا امتیان غسر نکان گئی دا د امت مین دری پس شگے پا نکان نکو لگی پا پردہ نکو لگی نا امہات المومنین با پردہ گئی دا خلقونا او خلق بم داغین پردہ گئی البتا سنگ چخپل مور سر نکاح حرام دی تو دارنگی وا ام المومنین سر نکاح حرام دی ولی دید پارا چی پاخرت کی دارا غبی بیانش زکا چی او خزا دا کم خاون پا نکاح کی ملشی ناخرت کی بیا غصر ریخ یہ لانا مختصر خبر ہو خو زمون خلق والدی کم رنگ ورکو اگر دا ورکو چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا قبر کے دنیای جن سر جون دے دے نو زکا دا آگا بی بیان سر نکاہ نکی یہ تو ہی توجیہ القول بی ما لا یرضی قائل غلط استدلال کوئے خیر نا دیر شے اقوال ناسشتہ دے چی قرآن و حدیث یو سوئی زمان خلق اغیدان لے اول ذہن جو کلی خدا بل ذہن ما جوڑا ہوئے آگے امیر صاحب دا آگا ذہن کے استدلال غلط رہا ہے اور خیال لاغدار اعتدیبان نے زما اطاعت لازم دے اغم سم دنر زامنو اغی ورطویل منگا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین دا خپل کرے پا دی بنیاد دے چی منگا دا آخرت دا وور نرا تختی دلیو منگا کفر ولے پریخ دے پا دی وجہ بانے منگ پریخ دے چی منگا دا آخرت دا وور نیری دو نو کتا منگا اس دے وور تا غردے بیا ہمونگ لاکو فرق ہو عقید رسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردو در رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغا دا تربیت دلان دے داغی وقت دیر شہر دے عقیدو ندانگل واپس تیار لاغی شکایتو گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے شکایتو کٹو لخبر امک دشوا ناغی بہنی ہی تقریباً آغا الفاظ فرمائل کم چما ویل جلا دات لمخلوق فی معصیت الخالق پدی وجہ او پلار دے دانا ہوئی چیر زو دا وجود بچی دا پارا دا آخرت دا جنت ذمہ دار گرزو لشیم تو لہذا زما بچے دے پہر ناجائز کم زما خبر منی
دا حدیث مطلب دا نه دا حدیث مطلب دای چې او پلار دے هغه دا بچو سمره خدمت کوي کم کسان چې پلاران وی غیتا اندازه شوی کم چې پلاران نه غیتا اندازه نه چې ماشوم واری نه پلار دا غس خدمت دی دیو بچی نه سړی جوړاولو کې داغ علم داغ فضل پیدا کول اغلا روزی پیدا کول داغ دا تعلیم خیال ساتل داغ دا علاج خیال ساتل تدینا تقریباً ہر پلار تیری خبیا کمال لارے چپھار یو کور کے دیو نسیوا بچی دوئی دری سلوری شپگی اتی لسی پلار چترکے میں جو اندئی نداغ زمداری دائی پزانگنی اگا چزبا دا بچو خیال اسم ساتھوں پختنو عمل کے تقریباً دا غسیزی لیکن بعض بچی ویدا سے ٹول نہیں دا سے بعض ویدا سے چکلا آگئی پوشی چیزا مونگا پلار اس مونگتا مفتاج دے نا پلار آگا دا کور نوبا سے دا آگا لاسک پہ پری کی بالکل دا آگا جہداد بانے دا آگا کور بانے قبضوں کی او عجیبہ پلار یہ اگا پا کور کے لس دولس بچی ساتھی لیکن دولس دیارلس بچی بھی آئے او پلار نشی ساتھ رہے زمونگا خاندانی نظام دے دے تر سے دلے یورپ خود پخوانا تباشے ہو آخلق سپو سر محبت کئی پیشوگان سر محبت کئی داغی مخ سٹی لیکن دخپل پلار او دمور دا پار آگی ہو سنٹر جو کری دا بڑا گان دا پار اگا آگے تو لی مسلمانانم بادے پدا کے لار روان شوی دی دا لار خطرناک کہ یو سڑے پکال کی یو ذل لپلار خوالے للشی او اگتا اختر مبارکی ہوئی بالفرض یا پکال کی یو ذل اغلا دو سوا درے سو روپے اور کی نستا پا خیال لپلار ذل پدے رضا کی حق دپلار پہ جندل پکار دے چسنگ دا معشوم گرزے دے رشو سمر ذل یو سڑی خپل بچے ترخ کے گردو لی سمرہ مودے اگر گتے نے نیولی اگر روان کلی سمرہ مودے اگر لاس نیولی چا اگر تا علف باتا سا ورش تو داولات دمرہ کا مسل شی بیا چا دیکھ پل پلار نبی جن دا دغشان خلق دا پارا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان دے چا رزر رب و فی رزر والد تابانے دا خپل پلار خیال سادل بگار دی حدیث کرا دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی تپوس کئی جنت پبارکی نار تبی ستا پلار دا جنت دا میان دروازہ دا کئیو سڑے دا غواری چاگا دا جنت پا میان دروازہ ورشی دا آگا دا پارا بنیادی خبر دا چاگا دا خپل پلار دا رضا ساتلو کوشش کئی سنگا چی او پلار دا خپل بچی دا ہر آرزو پورا کولو کوشش کئی معشوم سا غواری نا لیکن پلار چرازی نا غزان سر پلیس کی کسی تڑلی بازار نا کرا دی بار نا کرا دی دخپلو بچو ضرورتو نا پورا دی لیکن دے دور اولاد دا سی بھی چی پلار واغت ہوئی چی مال پلانے شیر اولا دیوی نی نا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان دا مقصد دے رزل والد رزل رب فی رزل والد دا رب تعالی رضا مندی دا دا پلار پر رضا مندی آگیا یو سڑے چی دا خپل پلار دا رضا ساتلو کوشش کئی دا آگا پا جائز کارونو گے دا آگا مرست کئی دا آگا لاس مضبوط ہے دا آگا خبر منی دا آگا عقوق نکئی نافرمانی نکئی دا پدے کسی شرے پدے کے دا رب رضا مندی دا رضا رب دے فی رضا الوالد و سخت اور رب دے دیو سوڑی اوڑا شل نامن شروع سا پکار دی تیر اپلار خیال نسا دی دا بینا دا مطلب نہیں چا سڑے دا شپیتو کالشی و دے دنیای کار کا سب نگئی انسان لا اللہ اعضا ورکلی دیر پار دی چا دا بدے استعمالی
کدے دخپل خپی استعمال پریدی دخپل لاس استعمال پریدی دخپل سترگ استعمال پریدی تو دا عذاب کرش دا رائم غلط دا چلا فلان کی گن زامن دی او کار کئی کئی منا کار رضا تعلق دے سر ہونا دے دے دا دمکی دلم نوئی بلکہ دا بیماری دلوئی دل دا ذہن مجھوڑا ہوئے چھ زما و گن بچی راشی نزب کور ناسم اللہ اللہ وکم تب ڈیر زر بیمار شے دنیا نا بڑے نزل لڑ شے ذہن دا مجھوڑا ہوئے ذہن دا مجھوڑا ہے چھ بچے با زما خیال ساتھی او زبا تر مرگ پورے چھ سنگا زکول شم آغم رکار بکوم تا سے انسان اللہ سو تڑے یو روز والو تڑے دا سے ما خام کی اس پڑے بیاتا اس تب اندازو شی چھ دا اللہ سمر بیکار شو دے با اس کلاوی گی نا او کدے کلاوی گی دے با دردو نگئی مونگل اللہ چکم وجود را کرے دا اللہ مانت تے منسر دے صحیح استعمال بتر مرگ پورے بکاری دا مطلب نہیں چھ زبا گوٹ کے کینم بس زبا حلال رزقم گٹم اور زبا جماعت تم زم زبا دینم گٹم زبا آخرتم گٹم اور زبا دنیای کار کسب ہم کوم پدے با زبا جن تیری زکا کدا اعضا ما آشان تے استعمال نکلل دی کوالیٹی و خراب شیر دا کم خلق چے بے تعلیم ای دماغ نے استعمال ای دین آخر کسی شے جوڑ شیر پیو تعلیم یافتہ سڑی کے اور پیو جاہل کے کارا فرق لگ گئی چاہ تعلیم یافتہ ترڈیر مدے پر خپل دماغ استعمال ہے لیکن یہ بے تعلیم سڑے تو دماغ پہ استعمال ہوئی کہ نہ عذاب خپل استعمال ہو دا بنائی چلے سڑی بچی ڈیر شو میرے نے کار کسب پری کار کسب دن پری دے البتہ تو مردہ چد جن تیرے دو سرا دیا گا گران کار نے نشی کو لے کم چبد زوانے کی کول دا اولاد ذمہ داری دے چاہ گران کار نہ پلار نہ واخلی البتہ دے بے کار کو نہ تو دے خود رضامن کیا پہلو ابل پہلو سرے وسخط الرب فی سخط الوالد وسخط الرب او دا اللہ ناراضگی پسشی گرا فی سخط الوالد دا پلار پر ناراستی آگرا ایرے یو سرے دا پلار دا رضا کولو کوشش نہ گئی بلکہ دا آگا دا خفکولو کوشش گئی تو دے مطلب دا رہے چہ دے رب ہم نشی رضا کولو بولے تو دے خبری بنیاد یو عقلی خبر ابان دے دا عقل استعمال دا پکاری سرے دین کیوں بھی قرآن مجید لعلکم تعقلون بار بار وئی دا عقل استعمال خلق شریعت کی گئی وہ دم رہی چھے شریعت چوکاٹ کے دن نہیں اگر تو شریعت نہ بار بار نہیں چھے سڑے پکے معتزلی شے دا عقل استعمال وکو دا اولے سو وجہ پہ دیکھے چھے دا رب رضا منتیا دا پلار پر رضا منتیا کرا اور دا رب ناراضگی دا دا پلار پر ناراضتیا کرا سمپل سا دا خبر دا اگر آئے چھے مونگ دا چانا پیدا یو یا سوک زمونگ نا پیدا دی نا اخو منگا پیدا کری نا دیکھ بلکہ راغی خالق اگا اللہ دے زمونگا چکم اولاد دے منگا پاغی ہر سم رہے نامو کو خواہ محدود دے کم دے اللہ داغے نامات لا محدود دے نیو بنی آدم چی دا محدود نعمت بدل کی خنشی کو لے تو دے بدلا محدود نعمت پا بدل کے سے احسانو کی سخی گلوو کی یعنی یو سرے چھے دا مخلوق داغت نعمت یو خب بدل نشی ورگولے نو دے بدل خالق کائنات اللہ رب العزت داغت نعمت تنو پورے بدل ورگ لیش بس بنیادے پڑا گئے باندھ لے زکر دا اللہ نعمتون سی انتا عدو نعمت اللہ لا تحصوها کہ تاسو دا اللہ نعمتون شمیر ہے دا غیر حاطہ نشے گولے از اکا حدیث کے مرادی من لم یشکر الناس لم یشکر اللہ یہ اس لئے چاہتا دا خلقو دا انعام شکریہ دا نکلی شی ناوہ دا خالق دا انعام شکریہ دا نکلی شی کہ زمونگ پلار مور زمونگ استادان زمونگ مشران
یا پمونگا بای نعمت کون کی خلق دا غیغا نعمتونا غی احسانات محدود دی او دا اللہ نعمات احسانات لا محدود دی دا حدیث چکم مونگوی اللہ دو بنیادی خبر شوی یو دا چی دا اللہ صفات تی دا یو بالمخالف دوا یو رضا دا یو دا غصخت و دا صفات الہی دی پکار دائی چی انسان دا اللہ دا رضا زان مستحق کی او دا اللہ دا سخت نزان اسا دی ادویم خبر دا چی دا اللہ رضا دا پلار پر رضا کے مزمر دا او دا اللہ سخت دا پلار پر سخت کے مزمر دا یو درم آخری خبر آگا دا چی او سڑے دا آگا اللہ رضائی نا آیا دا دے گرنٹی کے دیشی چی دنا با اللہ رضائی پلار تا رضا دے نا آیا اللہ و تا رضائی کہ ونی رضا دا خبر آگا مجتہد انفی دا چکا کلے کلے یو کافر پلار آگا ہم پیو کافران فیل باندے دیو اولاد مرزش دیو نمونگ دید وائی دا خبرا مجتہدانا دا یعنی دا سا قیدہ کلی بنی چلے چان اپلار رضائی نو اللہ اتخام بخا رضائی دیکھا کل کل اپلار کو انسان دے اپا یو غلط چیز مان رضا کی دیش دیو ای زابطہ دانا دا کھولے زابطہ دانا چرے ذر رب بے فی رزل والد دا اللہ رضا پشی کی سشی کی مزمر دا دا پلار پر رضا منتی آگے اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين.